مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. انگریز دی حکومت کے حمایتی کو ہم دنیا کا بدترین کافر سمجھتے ہیں، چاہے مولوی ہو چاہے پیر. بے شک انگریز کی حکومت کے دشمن کو ہم مومن سمجھتے ہیں، چاہے داڑھی مچ مونڈا ہوا. بے شک حق، بے شک حق کے اس ساڈی فکر دا اج خلاصہ کرنا چاہتے واہ ماشاءاللہ. ہن اس مقصد دی خاطر یعنی حکومت اپنی قائم کرن تے رکھن دی خاطر، قائم کرنا رکھنا یہ دی خاطر اگر اونوں کام دیندے نے نا داڑھی والے بندے، نماز والے، حج والے، زکات والے، مولوی، پیر، تو آندا تسی ساڈے پیراں دے پیر ذہن وچ رکھو. اگر اونوں کام دین پینٹ والے، داڑھی مچھ مننے، باؤ طبقہ، تو آندا تسی انگریز. گل مک یہ ہوئی وجہ ہے. ہن ویکھ سر سور کتا کڈی داڑھی والا سی، ادھر مولوی بھی سی، لیکن او دی حکومت دا جو کام دتا ہے انہوں چک پیراں دا پیر بنایا. کی لوکاں دی داڑھی منیندی پئی ہے، او دی داڑھی نہیں پیڑدی. بھئی ایک پاسے ویکھ دیو مسٹر جناح دا بندہ ہے، ایک پاسے ویکھ دیو سر سور ہے، دوواں دی کوئی شکل رلدی نہیں، وضاحت موافقت ہے نہیں بالکل. کی چکر یہ لگدا ہے بابا جی پیر سیال سر سور جڑا ویکھنے بالکل ظاہری بالکل لگدا ہے وہ لگدا ہے خسرا. یہ دو خسرا تے بزرگ دوویں رل کے انگریز دے پاسے کھڑے نے. خیر سوچو تے صحیح. ہن ایتھے استدلال پہ ہوندا ہے کہ مووی جائے بندہ پوچھے لانتیو پہلے اے دسو بھی اس شیشے شریف وچ کیا مووی آنگوں تصویر کوئی محفوظ پئی سی، کوئی فلم پری ہے، کی چکر ہے؟ اوتے سورو صرف یا آپ حضرت دی کرامت ہے، آپ صلی اللہ علیہ وسلم نال محبت ایڈی سی، اس محبت وچ اس وقت انہیں مغلوب ہوئے نے کہ اللہ تعالی نے آپ صلی اللہ علیہ وسلم زیارت شریف انہوں نے شیشے کرا دے. کون اللہ تعالی قادر ہے شیشے کرا دے گا، کسی نے زیارت کسی ولی نو سامنے جاگنے کرا دے گا. کئی عاشق لوگ یہ کہندے نے کہ پتے پتے پہ ہے تصویر یار، سبحان اللہ، جب کبھی گردن اٹھائی دیکھ لی. کئی آندے نے دل میں ہے تصویر یار، جب کبھی گردن جھکائی دیکھ لی. تو ہوں اگر کوئی اتوں یہ ثابت کرے کہ مووی میرے خیال میں بیچارہ مریض لا علاج نہیں ہوگا. نور الحبیب رسالہ صاحب نے آپ بٹو منظور دا مرید میں نوری جڑے نا انہوں نے منظور بٹو دا مرید دنیا کا بدترین کافر اعظم منظور بٹو. بدترین دلہ بہن چود ماں چود جو مرضی آکھو کافر بہن چو نسلی مل رہی ہے، ہر بندہ پورے علاقہ جانا. پھر کافر نیچری لا دین اتنے ہوں دیپال پر ہوں تازہ جڑی اس تقریر کی تھی ووٹاں تو پہلا کہ جو دیپال پور تے میں رحمت کیتا ہے نا وہ تو رب نہیں کیتا. یہاں مشہور آپ پوچھ لو ریکارڈنگ. ہوں ایک کافر اعظم مہمان خصوصی ہوتا ہے مدرسے بصیر پور والوں کا، ہر سال جلسے نہیں ہوتا، مہمان خصوصی ہوتا ہے. سادہ تو کوئی بیلی نہیں وڑ سکتا جیڈا مرضی مسلمان. ہوں دس وہ کہ طلبگار نے صرف دنیا دے مردار دے. نور الحبیب نہ پتا رسالہ ہونا چاہیے، نور المنظور وٹو لوگ میاں صاحب نام مراد بے وقوف ہے، نہ کچھ بے ایمان میں بے وقوف، بے ایمان بھی ہیں بے وقوف بھی ہیں.
ورنہ یار وہ مطالبہ نہیں کر سکتے کہ یار تساں ادھروں حدیثاں جو کیڑی بلا ہے جی بالکل یہ تہاڈا منظور نظر ہے یار اللہ تعالیٰ چار انعام والا طبقے میں نبیین و صدیقین و شہداء والصالحین یہ چوں چکڑا ہے منظور وٹو چوں چکڑا ہے شمار یا کو نبیاں تھے یا کو صدیقین تھے یا کو شہیداں تھے یا کو صالحین تھے جے چوں چ کسے وچ نہیں ورنہ مراد لانتی ہو تو تساں ہمیشہ دعویٰ کیتا ہے جو دسیا تساں کہ یہ مدرسہ ہے نا چوں دے خادمان مغضوب علیہم تو ضالین ہاں دے جے انعام والے دا درس ہے تو مہمان خصوصی کون ہوندا ہے مغضوب اولیاء دے جتیاں دی خاک مفتی احمد اپنے آپ میں کہندا ہے کہ میں جتیاں دی خاک ہاں جی اگے لکھیا کڑا ہے جامعہ فریدیہ نظامیہ رجسٹرڈ بصیر پروکاڑا ولا مراد مردودہ رجسٹرڈ بصیر پور مدرسہ تیرا انگریز دا رجسٹر ہائے دعویٰ فصورات دعویٰ کیتی بیٹھا ہے میں ولیاں دے پیراں دی خاک نہ تو تے انگریز دے پیراں دی خاک ہے نا مراد منافقو انہاں دا ڈرامہ میں تن سمجھ ہن مسئلے کیڑے سے آپ مرتد ایمان تو خالی مسئلے چھیڑ بیٹھنے کدی غوث پاک دا قدم سارے دے کے پیچھے کے اگے کیویں سمجھ لگی اور لوکاں نو دھوکا دینا ہن ویکھو میں تانوں سمجھاواں فرنگی جڑا یہود نصارا جڑے نا یورپ دے کتے انہاں سوراں دا صرف ایک مقصد ہے کہ دنیا دی حکومت ساڈی ہوے وہ اسلام دی حکومت دے دشمن نے اپنی حکومت عالمی دے او حق وچ نے بس انہاں دا ہور کوئی مقصد نہیں کیوں انہاں نوں پتہ ہے کہ جننے ساڈے مقاصد ہیں نا وہ اصل پورے ہونے نے حکومت تو کیونکہ حکومت ہی اصل طاقت ہے یہ دے نال یا پیسے نہ لگ جاندے نے بندے لالچ جان کے تے یا لالچ نہ آن تے خوف ڈنڈے دے خوف نہ لگ جاندے نے لگ سارے جاندے نے جویں مرضی منا لین اگلے منا لیندے لہذا کسی دا دین تباہ کرو اسلام تباہ کرو کسی دی عزت تباہ کرو مال ماریں گے جو مرضی کائنات تے جو مرضی چلاواں گے ماراں گے کٹاں گے ساڈے کے کسے ہاتھ چکنا حکومت جو عالمی ساڈی ہونی پورے عالم دی یہ اس کتے دے پتل دا اصل ہن اس مقصد دے خاطر یعنی حکومت اپنی قائم کرن تے رکھن دی خاطر قائم کرنا رکھنا یہ دی خاطر اگر اونوں کام دیندے نے نا داڑھی والے بندے نماز والے حج والے زکات والے مولوی پیر تو آندا تسی ساڈے پیراں دے پیر ذہن وچ رکھو اگر اونوں کام دین پینٹ والے داڑھی مچھ مننے باؤ طبقہ تو آندا تسی انگریز گل مک یہ ہوئی وجہ ہے ہن ویکھ سر سور کتا کڈی داڑھی والا سی ادھر مولوی بھی سی لیکن او دی حکومت دا جو کام دتا ہے انہوں چک پیراں دا پیر بنایا یہ کی دیکھو لوکاں دی داڑھی منیندی پئی ہے او دی داڑھی نہیں پیڑدی بھئی ایک پاسے ویکھ دیو مسٹر جناح دا بندہ ہے ایک پاسے ویکھ دیو سر سور ہے دوواں دی کوئی شکل رلدی نہیں وضاحت موافقت ہے نہیں بالکل کی چکر یہ لگدا ہے بابا جی پیر سیال سر سور جڑا ویکھن ظاہری بالکل لگدا ہے وہ لگدا ہے خسرا یہ دو خسرا تے بزرگ دوویں رل کے انگریز دے پاسے کھڑے نے خیر سوچو تے صحیح واہ جی سمجھ لگی رولا سالے دی داڑھی مقصد صرف انہاں دا کیوں مقصد دوواں تو حاصل ہو رہا ہے بلکہ جیڑا کتے دا پتر داڑھی والا تے مدرسے والا ہے تے حاجی ہے تے نمازی ہے پھر انگریز دی حکومت دا حمایتی وہ تے زیادہ فائدہ مند ہے کیوں انہوں پتہ ہے کہ یہ مسلمانوں نو زیادہ پھنسائے گا
مسٹر جناح بھی جڑے بندے پھسائے نے آپ نہیں پھسا سکتا او دے نال بھی یہی داڑھی والے کتے آئے سن تے تاں پھسے نے ملا پیر نال رلے نے انہاں بندے پھسوائے نے انہاں آکھیا دلے دے پتراں جوڑ جوڑ کے اساں خواب سرکار نو ویکھیا تے کسے آکھیا پوچھے تے ماشاءاللہ بس تو ولی ہے تے تو انج تے تو انج وہ لوگ باندر دے پتر پھس گئے انہاں آکھیا بھی یہ تو کچھ ہے باقی اور سمجھ لگی جے کہ اگر اس دی حکومت دے خلاف بھائی باؤ ہوئے پینٹ والا ہوئے تو اونوں ہی واجب القتل سمجھدا ہے وہ نہیں ویندا پھر تیرے تے پینٹ ہن صدام حسین کول پینٹ نہیں سی بولو او دا گھر ویکھو تے جویں کنجر ہوندے نے اسے انہاں تو ود سی لیکن او دے وچ جسلے مخالفت دا ذہن بنیا او دا یورپ دی حکومت دے خلاف وہ ہدایت والے پاسے اللہ تعالیٰ نے لے آندا ہے بھاویں پینٹ پاوندا سی انہیں آخیا نہیں اسی پینٹ پر بم مارنا فرض ہو گیا کیونکہ یہ پینٹ خلاف جا رہی ہے مقصد اللہ اکبر سبحان اللہ الحمدللہ ہن یہ رجسٹرڈ مفتی رجسٹرڈ یہ سمجھو دلیا ویکھ اساں حضور دے جوڑے پاک دا صدقہ مدرسہ جتھے ساڈا ہونا ہے کوئی مائی دلال نہیں ثابت کر سکدا کسی کافر دے رجسٹرڈ وچ ہوے انشاءاللہ حق ہے تو آ کے جی اتنے چشتی نو مور لا دتی آ لو جی رجسٹر کرنا ویر کے بیٹھے الحمدللہ آکھن گے بہتی کرن گے رجسٹر کراؤ تو بند کر دیں گل سبحان اللہ سبحان اللہ جی میں نہ ہونا بھی اسی پمپ فیکٹری لائی نہ پمپ نہ فیکٹری یہ دین دا مطلب ہے سبحان یہ دے نال دین نو فائدہ ہویا تو چلے گا دین نو گھاٹا ہویا تو بند بے شک مقصد دین کیا حق ہے انہاں لانتیاں بنائے او فیکٹریاں پمپ اور رجسٹرڈ ہن ویکھ رجسٹرڈ کیوں حکومت کی سمجھ پہلے نمبر پہ کہ ساڈا منظور شدہ ہوئے ہن کافر دا منظور شدہ جو کچھ ہونا ہے وہ تو کفر ہونا ہے کہ ساڈی ہن ایمان نال دسو اسی نماز پڑھی حکومت تو پوچھ کے وہ سانو لکھ کے دین ٹھیک ہے نماز پڑھیا کرو تو پھر رب دی نماز ہونی ہے تے خدا تعالی دا فرض ہے دین علم جی تے اساں انہاں کو لکھا کے کیوں جی سمجھ لگی جی سبحان اللہ ہن انہاں اس واسطے یہودی نے مدرسیاں وچ پہلا رجسٹر کیتے نے پھر آن کے نصاب دتا جو بندیاں نو وفاق المدارس بنا دیتا برائلر نو تنظیم المدارس انہوں کیوں دیتا ہے انہوں نے بھئی تاکہ ان آکھیا یہ ہو گیا ہے کہ تساں مولوی طبقہ بھی ملازم بنو کہ نہیں آکھیا گیا مولوی آکھیا وفاق المدارس والے پہلو آئے تو پہلو ہی انگریزی کتے سن انہاں نو کتا بنانا سی وہ پہلو کتے سن دیوبندی وہابی وہ شروع دے کتے نے بے شک برائلر نو اون دی ریس وچ کتا بنایا جاندا ہے کہ اینو پھر ریس دتی جاندی کہ او وے او ساڈا کتا بن گیا جاندا ہے میں کو رہ گیا اوے لتا لاؤ پوچھ لاؤ چھتی کرو ورا سورا تیرا تے حق بندا سی تو توا لاوندا اس کنجر دا او بہن چودا تو مسلمان سے تو انسان سے تو دو لتاں کیوں لوائی کھڑا او تو کتا بہن چود پوچھ لو ہے کتے دا بچہ تو توا لاوندا تے مسلمان اینو مار مار بہن چود بھابی نو ملکوں کڈ چھڑ دے کتے دا پترا تو نال پیچھے دو لتاں تو بھی لوا چھڈیاں نے پوچھ تو بھی لوا چھڈی ہاں دی ریس دے اندر سارا کام انگریز بہن چود ریس وچ کراندا پینا کو پہلا اپنے جڑے ہوندے راکھوے کتے ہوندے نے انہاں نو اگے کردا ہے
بھی تساں مطالبہ کرو تسی آکھو جناب اسی ہم کرنے ہیں جس لے وہ ویکھن گے اساں آکھاں گے ویکھیا جی وہ کرا رہے ہیں تسی نہیں کردے وہ آکھاں گے ہاں اسی بھی آ گئے میدان تو ضرور جی کیا ہے کہ پرتا ہے کہ وہ بیٹھا ہے اودے وچ تے عید آ پر واقعی ایک بار بیٹھے ایک تو پھسیا تساں سارا ڈرامہ ایو ویکھو ہائے ہائے ویکھ ہن چود پہلا لشکر طبلہ جہاد کشمیر دے نام دے لشکر طبلہ بن گیا لشکر طبلہ جی جی اچھا او دی ریس برائلر آ گئے میدان وچ نہیں بالکل آ گیا بالکل پہلا سپاہی صحابہ بنی او دی ریس وچ آ گئے برائلر میدان وچ پہلا ریونٹ بنی او دی ریس وچ صحابی پاک والے آ گئے پہلا جمعیت علماء اسلام بنی انگریز دیوبندیاں دی پھر جمعیت علماء پاکستان برائلر آ گئے میدان وچ یعنی جتھے ویکھیں گا انہاں سوراں نو سوائے ریس تے کام کوئی نہیں ادھروں آکھن گے اسی دشمن ہاں ادھروں ریس کیتی او لعنتی دشمن دی ریس ہوندی ہے کہ مخالفت اللہ مر گئے نا مراد اللہ سورا تو تے انگریز دا کافر دا منصوبہ پورا کردا ہونا وہ ووٹ لڑے ووٹ لینا انہاں رنا دے مدرسے کول نہ کہ یار اساں نہیں کھول دے پیچھے رہ جاں گے کی بنا کو بالکل یہ جواب دے ایو نہیں یہ جواب دے کہ یار انہاں کھولے انہاں دی کڑیاں کامیاب ہو گئی نو بھابی کرنے گیا سی اگے سنی بس ہن اے ریس اسی طرح ہی وہ چکلا کھولی کڑے نے وہ ایسا نہیں کھول دے نا مراد اوئے ہوئے وہ تے جڑے بندے ادھر جان گے سارے بھابی ہو جان گے لہذا چکلا کھولو تاکہ اون ساڈے تے سنی تے رہن نکا مذہب جو مرضی کر جان گے سنی تے رہن گے اللہ اکبر پوترا اسے نالوں بھابی ہون دے بہن چودا نو جڑا چکلے تے جا کے بھابی ہوندا ہے تے بہن چودا اپنا مذہب چکلے دے پیچھے بدل دے اے بہن چود نو کل تے بدلن دی تھاں تے اج ٹوئی دے چھتر مار کے بدلن دے بالکل چل یار پتر دا پوترا تو تے خبردار تو مسلمان ہے دیدا چودا چکلے کنجری دے چکلے دے پیچھے اپنا دین مذہب بدلی ہوندا ٹھیک نہیں ملک جی انہاں لانتیاں نو یا ریس تباہ کر گئی بالکل کرنی سی مخالفت کر بیٹھن موافقت سمجھ نہیں جدوں بھئی یار جیڑا منصوبہ اگلا دشمن پورا وہ جیڑا کام وہ کردا وہی جو کیتی آو تسی تو موافقت ہو ہاں جی بالکل مخالفت ہو نا دیکھو سونے نبی صلی اللہ علیہ وسلم کی فرمایا آپ نے فرمایا یہود نصارى دی مخالفت کرو یہ نہیں فرمایا یہود نصارى دی موافقت کرو جویں وہ کردا نہیں تو تسی پیچھے رہ جاؤ گے آپ نے فرمایا جو کردے نے تسی اودے خلاف کرو بے شک ہے میں حق ہے بے شک ہاں بڑی بحث ہوئی جو نا بھی جو بندی بھابی اگے چلے گئے دنیا میں کہ وہ سارے اگا نکل گئے تے بس وہی گل آ گئی اگا بڑی بحث ہوئی جی ہن لانتیا ہن ایتھے انہاں نوں سمجھان واسطے مثالاں دو بھی اگاں دی گل تے لفظ تے اگاں دا بولی ہونا اے نہیں وینا بھی اگاں کدھر جا رہا ہے تے پتروں بھی سانو وضاحت تے کرو اگاں دا لفظ تے ہن کتے چھڑ دو سور دے اوتے کی کتے چھڑ دو بسور نال لڑنا ہن ایمان نال دسو بھی او وہابی جڑے نا او کتے چھڈن سور نال لڑنا ادھر اسی اپنے بندے چھڑ دئیے کیوں آ کے نام مرادو جو بندے نہیں چڑھتے تو اگاں جان وہ نام مراد اگاں جو ہو جان گے تو کتے ہی نے نا کتے بھاویں اگاں ہون بھاویں پیچھے ہون لعنت پہ کتے دا کتے والا کام کریے ہن بھابی 100 بھابی اکٹھا ہو کے گٹر چلیا کی ہے جی آ کے گٹر کی غسل کرنا کی کرنا ادھر بریلویاں دا ٹولا تیار ہو جائے کی آ کے اگاں نکل جان گے سور آئے انہاں نوں نکلن دے اگاں کہہ کے سے لائق آپاں ایدے نالوں نہ ہی نہائیے چنگا جیڑی پہلو محل کھڑی ہوا محل گوارا ہے گٹر والا گند کیویں گوارا کریے سمجھ لگی ماشاءاللہ سبحان جہنم یا انگریز بہن دیکھو نا شیطان نے ترکیب تنزل یہ نکالی ان لوگوں کو تم شوق ترقی کا دلا دو بے اگاں نکلن دا شوق بس کتے دا پترا اگاں کافر سارے نو پسائی کڑے تے دیکھو اسی اگے نکل گئے تسی پیچھے رہ گئے اسی اگے نکل گئے تسی پیچھے اگے نکلیا تے ہے کس کام وچ اس ماں چدوائی کھوتے تو بالکل ماں چدوائی کتے تو گھوڑے تو مرغے تو
بندیاں تو 10 20 منی چٹوائی سو ننگا کر کے فلم بنا دنیا دے بخائی سو بہن 14 تو آنا اگاں نکل گیا تے پھر اس تو پیچھے رہنا تو فرض ہو گیا. بالکل بالکل بے شک حق کے الٹ کرنا یہ دا پیچھے اس تو پیچھے ایمان نال دسو ہے ماں نو قبلہ کعبہ بنائیے کہ ماں نو دے ورگا بنائیے قبلہ کعبہ بنائیے تے پھر او دے ورگا بنانے تے اگے تے نکل جائیں گے اودے نال لیکن کعبے وچ اگے نکل جائیں گے بہن یکی تے ماں یکی ہے ماں دی بالکل یعنی بہن چود منافق لانتی دے پتر ایک لفظ ایک کیتی آندن کام لفظ بول دین اگوں فدو قوم جڑی ہے وہ اے نہیں ویکھدی بھئی یار یہ لفظ جو بول دین دا مطلب کی بندا ہے جی بے شک میری گل سمجھے میں جی مثال دینا ہونا بھئی بندے ایویں دے بندے باندر نے ویکھیا کھوتا اس آخیا ہوئے تو اسی طرح گیا پیچھا گھر آن کے واز کرن لگ پیا تقریر اسی طرح گیا پیچھا نہ کہ کیویں انہیں ساڈیاں لتاں دو میں اج جانور ویکھیا خلق خدا ویکھی اندیاں لتاں 4 دو اساں پیچھا ہو گئے جے اون دے کول دو ود نے ساڈے کول دو اگاں ہو گیا کہ اساں اگاں ہوئے وہ گاں ہو گیا اگے ہو گیا انہیں آخیا پھر میں ویکھیا اودے کان اوندا گٹھ دا سی ساڈا 2 انچ دا نہ مرادو پھر کان چ اگاں بالکل پھر آکھ ویکھیا اوندا منہ میں اوندا منہ پورا 1.5 فٹ دا ساڈا نام مرادو 2 چپیاں دا پھر ایدے جی پیچھا پھر میں اوندا ویکھیا جناب دند شریف او ساڈے 3 دند تے بابے ہوراں دا اکو ہی دندا چ آپا پھر اگا پیچھا میں ہاتھ مار کے ویکھیا ساڈے پیچھے کوئی شے نہیں اون دے پیچھے ایڈی ساری بوکھر لگی سی ہن جیلے سارے سیانے گھر والے انہاں چھتر چک لے انہاں کتے دا پترا ہے تے تو کتے دی گل کردا نکلے تو دور دے بچے اج تو بات کر لے یہ جو گلاں کیتیاں تو مطلب ہے کوتا کہ ہو گیا ساڈے تو جیڑے دن فدو ہونا کہ ہاں ہن کی کری میں کون جویں بھی ہو سکدا کرو کہ جو نکلنا ہے پیمند کاری کراؤ لتاں دی پیمند کاری منہ دی پیمند کاری ہن سچی دس جدو بندے دے نال 2 لتاں کھوتے دیاں ہور لا کے چلو ادھر ادھر منگ منگ تے کسے پاسوں لاؤ گے حال کی بنے گا پھر ایہو جہ بندے نو ویکھ کے تے سیانے آکھن گے کاش کے سورا تو نہ ہی جمنا بیٹا بھڑا لانتی ویکھ جا کوڑا تے لگنا اب تے نشان بنے تو نہ مراد ہوتا ایک کام اس قوم نال انگریز کی ہے بالکل حقیقت کرایا کے درائی انہاں سور ملا پیراں تے ماسٹر پروفیسراں درائی انہاں دلیاں او دی تعریف شروع کر دتی وہ اگے نکل گیا وہ اگے ایو لفظ پڑھو گے تسی سکول وچ ایو لفظ پڑھو گے تسی مولویاں دے کتاباں ترقی کر گیا ترقی وہ ترقی شیطان نے ویکھ اکبر الہبادی وہ پیاسا شیطان نے ترکیب تنزل یہ نکالی انہوں نے کہا اوتری دے او تانوں ہیٹھا سٹنا چاہندا دوزخ تساں لا دنیا وچ برباد آخرا وہ آندا شاید ان لوگوں کو تم شوق ترقی کا دلا دو آدھا ترقی دا شوق پاؤ آکھو اگے نکلو تو سمجھا جے پیچھے ڈگ پائے یعنی شیطان نے پیچھے سٹن دا ایک کوئی بہانہ رکھیا ہے کہ انہاں نوں اگے جان دا شوق پاؤ آپ پیچھے رہ ہن سونیا یہ جڑا مقصد ہوگا ہے نا حکومت قائم رکھنے والا کرنا او دے وچ مولوی طبقے ہن آکھیا بھی ساڈے ملازم بنو ساڈے کی بنو ملازم صرف گل ہے نا جی تعلیم اینا کرا لو کہ میٹرک جی پتہ سی بھی یار ساڈا لانتی جڑا غلام بنے دا
ساری تعلیم تربیت پاوے گا تو بنے گا. جی میں آنا ہونا کہ نہ انگریز نو ویڈ چاہیے باڈیاں چھاتی صدقہ کوئی شے تسی ویکھو گے آہا حاجی بیٹے نے کڈے کر دین انہاں دے چھاتی دے اوتے آ کھلوے تے تانوں پولیس دسے گا. انہاں دی چھاتی دے اوتے آ کھلوے جنوں حاجی ہوری ہیں مارن چپیٹ تو پیراں دے نہ کھلوے او تانوں فوج دسے گا. نہ ایویں ہو تے پھر آکھے چوہے مارے نے وچ بالکل صحیح ہے کہ نہیں. تے شی جڈے جوان وہ لگے پھرتے ہیں میٹرک کو نہیں کیتی نہیں لگ سکتی. بالکل کیوں اس واسطے کہ انہوں ویڈ واڈی چھاتی یہ وہ نہیں چاہیے. انہوں چاہیے صرف دلہ کی چاہیے دلہ یا سر تیری بہن نو کتی دیا بچہ یا سر ایڈ سور او تیری ماں نو کتی آکی لانتیا تو کیڑا تیری تھان تے وٹا جم لینی ماں چنگا سی وٹے نے کتی تے ماں نو نہیں سکھوانا. بے شک بے شک ہر ذلت پھنڈی خواری تینو پا کے انہیں کتے آنگو روٹی ٹوٹ دیتی وہ نہیں جی خوش یہ کہہ کے پھر روٹی ٹوٹ دینا یہ کتے کو بھی ہے کہ نہیں ہے. بغیر تو کہندا نال پھر جی یہ بڑی اللہ دی رحمت ہے میں لازم ہوں سونیا اونے یہ سور دے بچے نے کام میں چلایا بھئی جی مول آؤ خطیب بنو بھئی بنے گا جدو خطیب امام میرے محکمے چاہے گا میرے محکوم ہوئے گا میرا تابع ہوئے گا میں تو یہ پیچھے نہیں چلنا میں لگی جی اور سچی دسیا جی اسمبلی جدو ملا پہنچ جانا ہے ملا اسمبلی نال چلتا ہے یا اسمبلی ملا نال چلتی لاکھ دلانا تیا کتے دا پترا تو تے اندر سے میں دین واسطے چلیا تے دین تو تے محال ہے ممکن ہی کونی اس واسطے کہ چلنا دے پینا تینوں اسمبلی دے پیچھے تے اسمبلی کفر دی یا تے تو آکھ دلے دا بچہ میں اوتھے جا کے اسمبلی نو اپنے مگر توڑ لاں گا وہ تو ممکن ہی کونی بے شک ممکن ہے خودو دے بچہ تو کی تیرے پیو کروڑا آ جا انہاں زور دے بچہ تاوی تیری نہیں مننی. ہن ویکھو تے میں تانوں سمجھانا کہ اسمبلی انگریز دے پیچھے چل سکتی انگریز اسمبلی دے پیچھے نہیں چل سکتا. کیوں ایک ہوندی ہے ایسی حکومت جڑی مستقل ہے بدلتی نہیں وہ ہے پولیس فوج تے جج یہ بدلتے نے جی نہیں انہاں دے ووٹ ہوندے نے نہیں نہیں کیوں یہ اللہ دے بھیجے نے دسو رسول مرسل لوگ نے انہاں واسطے کوئی کسی نو بولن چالن دی کوئی ضرورت نہیں. بھئی جدو صدر جو وزیر اعظم تک جڑا ہے وہ چنیندا پیا ووٹاں نال تے پولیس والا کیوں نہیں چنیندا؟ عوام نو آکھیا جائے تسی چنو اینو کہ نہیں جی عوام نو آکھیا جائے یار فوج چنو عوام نو آکھیا جائے یار جج چنو. ایتھے ووٹ کیوں نہیں حکومت یہ کیوں نہیں چنی دی ووٹاں نال؟ اللہ اکبر سمجھ نہیں بالکل کسی تے چنے نے ان دا نظام چلا. دوسری حکومت تبدیل ہونے والی پہلی نو انگریز کتا آ گیا ریزرو دوسری نو آ گیا ٹرانسفر پہلی نو آ گیا محفوظ دوسری نو کہا گیا منتقل. یہ انگریز برطانیہ اپنے براہ راست دور دے اندر اس لکھ دیتا اس آکھیا گل ہے کہ 1857 دے تو بعد جڑا 40 سالہ دور دا سازشاں دا سی نا اس دے اندر یہ سازش انہیں شامل کیتی سی کرو میاں یہ ساڈے خلاف اٹھے نے 1857 دے اندر
ترائے قوما ہندو سکھ مسلمان تین تنگ ہو کے انگریز کے گل پی گئے. 1857 عیسوی کی جنگ عظیم ہوئی سی تین یعنی کہ وہ انگریز کے خلاف اینو آندے نے غدر دا دور. جی ساڈے مسلمان نوں آندے نے جنگ آزادی. یہ ہندوستان دے وچ رہن انگریز اتنا ظلم کرتے سن تیناں قوماں نال کہ تینے تنگ آ گئے انہاں کہ مرتے تے ہیں ہی بغیر تو اس بغیرت زندگی نالوں مرے چنگے اٹھو گل پو اندے. وہ ہندو بھی گل پے گئے سکھ بھی گل پے گئے مسلمان ہی گل انہاں کڈو اس حرامزادے نوں آن کے باہروں سانوں دلیل کیتی جاندا کتا. او ٹھیک ہے جڑا مقصد ہے سی انہاں دا مسلماناں دا تے انہاں دا کنا دا وہ پورا نہ ہو سکیا لیکن انگریز نوں نقصان بڑا پہنچیا بندے بڑے مرے انگریز نے. اس کتے نے ہن اگوں یہ سوچیا انہیں آخیا بھی یار اتنے کام خراب ہے نہ مراد تین قوما واقعی جے میں باہر دی بلا ہاں میرے کول دے بندے ہی کون جن کول اتنے یہ موڑ کدھر ترائے قوما رل کے میرے گل نہ پی جان. ہوں پالیسیاں تے سازشاں کرو انہاں نال. پہلی پالیسی اس کتے نے بنائی کہ ہندو تے مسلمان دو وڈیاں قوماں نے ہندوستان یہ ہوئی میرے نال رل کے لڑے نے. پہلا انہاں نوں وکھرا وکھرا پاڑو تے آپس دے اندر انج لڑاؤ کہ آپس وچ لڑدے رہن میرے ول دھیان ہو جدوں نہ اکٹھے ہون گے کدی میرے کی گل پین میرے گل کیویں پین گے لڑاؤ ہم حکومت. ہوں تین قوما سن انہیں تیناں نو لڑایا تے کیویں لڑایا ویسوں ہندوؤں دی بنا دیتی کانگریس مجرم ادھر مسلیاں دی بنا دیتی مجرم لیگ مسلم لیگ وہ بھی انگریز بنائی یہ بھی انگریز بنائی سمجھ نہیں لگی. کانگریس بھی ڈبلیو بینر انگریز سی جن نے بنائی سی کانگریس ہندوؤں کی جماعت وہ بھی مسلے شامل سن دو وکیل سن پہلے. ہاں بعد مسٹر جناح صاحب بھی داخل ہے یہ بھی وہ داخل رہا بعد. پھر انہیں بنائی مسلم لیگ. ہوں وہ آ گئی ضد والی گل جی پہلے تمہیں سمجھائی بیٹھا ریس والی پہلا انہیں سیاسی بندے پھڑے بھی جہے چھتی نال سازش میری آ جان گے وہ سا ہندو مسلمانوں اپنا بنا بڑا مسئلہ سی ہوں کافر تو رل جانا کافر نال چھتی مسلمان دا کافر نال رلنا اوکھا سی. اسی طرح بھابی کتے دا انگریز نال رلنا سوکھا سنی دا رلنا اس پہلا ادھر رلا لینا بعد جدھر رلا لینا ہوں سمجھ لگی جی یہ چال ہے. پہلے انہیں کانگریس سے بنائی انہیں آخیا بابا سانو انہیں مطالبہ رکھ دیتا کہ ساری حکومت میں حصہ بنایا جائے ساڈا بھی حکومت حصہ انگریز کلا حکومت نہ کرے کچھ ساڈے بھی وزیر شدیر ہونے چاہیے ہندو. پھر کچھ عرصے بعد ہوں پھر انگریز سی بہن چو دیکھو نا علی گڑھ یونیورسٹی کا پروفیسر اس کتے نے پھر مسلم لیگ تیار کی. اچھا ہوں مسلم لیگ وہ کیسی سی وہ تسی آپ ہی اندازہ لا لو گے. مسلم لیگ دا میں پہلا صدر دساں گا تمہیں وہ سن کے تسی آپ ہی اندازہ لا لو گے کہ وہ باقی مسلم جماعت سی. مسلم لیگ دا مطلب کی ہوندا ہے مسلم جماعت لیگ جماعت نو کہندے ہیں. ہن مسلماناں دی جماعت دا پہلا صدر دساں گا ذرا دل تے ہاتھ رکھ کے دبیا جی مت ہو سکتا دل نکل کے باہر نہیں جیڑا پہلا صدر سی نا وہ سی سر آغا خان. سر آغا خان اسماعیلی فرقے دے وڈیرے نو آندے نے. جی جی بالکل جماعت خانے ہوندے نے. یہ او فرقہ ہے غیاث اللغات کتاب ساڈی فارسی دی بہت بڑی لغت کی کتاب ہے اس وچ لکھا ہے کہ اسماعیلی فرقہ جڑا ہے وہ گھوڑے دے نفس نو خدا سمجھدا ہے. ایسا قدور ہے اللہ اکبر لان تقریر بدلے مولوی نہ پہچانا ویکھو
بھابی کتا برالر کتا یہ وہ جنہیں مسلم لیگ چاہے نے گھوڑے دا نفس پچھا گئے نے حضرت وہ بھی خدا سمجھ کے بھابی دربار تو ڈکدا ہے گھوڑے دے خدا خدا سمجھنے والے نو نظر بڑائی کرا تلا تے آندا مسلم لیگ ہن میں آکھیا گل سنو کتے ہو مسلم لیگ صرف میں صدر دسیا میں تسی کوئی مسلمان بندہ لیاؤ تو آکھو واقعی یہ مسلم لیگ ہے جیدا اے صدر ہے وہ جماعت مسلماناں دی کوئی بندہ ثابت کر دے جڑا صرف اتنی گل کر دے کہ واقعی مسلم لیگ ہے نہیں اور سچی دس پہلا جڑا پیشوا سی اس جماعت دا او تے سی گھوڑے دے نفس نو خدا سمجھنا تے مسٹر جناح جڑا ہے اے بھی آپ اسماعیلی آغا خانی سی ہے ہن اے اس کرسی تے آیا ہے جس کرسی تے آغا خان بیٹھا ہے اس کرسی تے سرکار آئے نے یہ بھی تے واقعی بڑے مسلمان ہوں گے جو کہ برات ہوتے پنٹ گلو دی ایمان نال میں کہ جناب میں کہ سرکار میں نو تسی 7 ولیاں دی شان دیندے جے میں 9 دی دے دیاں 2 صرف بابے ہوراں دا خدا سن لو اوئے بڑی گل ہے حضور لا او یار اے باس قوم نال کی ہے بے ایمان نام سنیا نے قوم بے ایمان نام سلام ہن سونیا اس لانتی نے جھگڑا پوا دیتا ہندوؤں دا مسلماناں دا اس پھر یہ سکیم سازش بنائی تے ملک ونڈو ادھر کچھ مسلمان چ رکھو ادھر ہندوؤں دی حکومت ادھر کلمے پڑھن والے بناؤ انہاں نو آکھو اے ہون گے ساڈے وہ بھی ساڈے بس 2 قوماں نو لڑان دا کام جاری رکھن تاکہ ساڈے خلاف کوئی بولے نہ بولن دی کوئی سوچے ہی نہ میں تو صلح کراون والا وہی میں صلح کراون والا بالکل ہے کوئی شک نہیں 2 بیٹا لڑ پئیاں اوتوں آیا بگیاڑ انہاں کی کرنی لڑائی میں کر لینا تو میں فیصلہ کر لینا الٹ رو پا کے ہاں مرادو ہن دا ایک ہی حل ہے اور کوئی حل نہیں ہو سکتا یا تے تساں ایک نو کھانا پینا ہے تاکہ ایک مک جائے دوسری لڑے نا یا تساں دوواں نو کھانا پینا ہے تیسرا تو کوئی مسئلہ ہی نہیں حل ہو سکتا جیڑی چل مردود کر لو ہن سچی دس جے بیٹا مننا تواڈے ورگا سالس چاہیدا تے نا مرادو دے نالوں چنگا نہیں فیصلہ نہ کراؤ چلو رہو کہ لڑو گے نا ہاتھ یہ ہوئی ہے سنگ بچ جائے گا جان بچ جائے گی جان تے بچے گی او گپ ہوئے او دوواں نو گول کروے یا ایک نو گول کروے تسی آندے ہاں بلے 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 فیصلے کرن والے جو ہون بالکل یہ او فیصلہ کیتا انگریز نے ہن سمجھ لگی بالکل یہ بہن چو 2 بیٹا نے مسلم لیگ کانگریس بالکل کوئی شک نہیں تیسرا بچ گیا سکھ ہن سکھ نو اوندی سی پنجاب تے حکومت سکھاں پنجاب سارا سکھاں کول اس لانتی کی کیتا انہیں آکھیا ہن انہاں نال کیوں لڑنا اس بہن چو بابی بیٹھے سن کتے اسماعیل دہلوی تے سید احمد بریلوی انہاں دا واقعہ دا وڈیرا سور انہاں نوں پیے تے دتے انہاں خرچہ سکھاں نال مسلماناں دی لڑائی ٹوکرا انہیں کیا کیتا ادھروں سکھاں نوں پیسے چ دتے کہ تساں مسلماناں دی مسجد تے اگ لاؤ تاکہ وہابیاں نوں کو بہانہ تے لبے نا سازش ہو دی ہاں ادھروں 2-4 سکھاں اگ چلائی ادھروں اسماعیل اٹھو اوئے اوئے کتے دا پترا تو سکھ نال چلن ہے بار اج سکھ نو تیرے مقابلے کہیں لے آندا ہے یہ تے انگریز لے آندا ہے مسلمان دے مقابلے نہیں سی تے مسلمان دے محکوم سن مسلمان دے حاکم مسلمان دے حکومت سی ہندو بھی ساڈے تھلے سن دے سکھ بھی ساڈے تے اج مقابلے چ آیا کھڑا ہے کتے دا پترا جڑا لیان والا ہے پہلا اون دے نال لڑ بالکل بے شک ساز سمجھ
چلو کتے نو پیسے ہوں تا کر کے پھر اتنے جدو لڑائی آئی آ کے سکھا نال لڑیا تو پھر انگریز آیا روٹی پانی سارا فوج بھی بنا کے تقریر سنی انگریز دوستی پادری صاحب کہاں ہیں اسماعیل دہلوی صاحب کے پیر صاحب کہتے ہیں یہاں ہوں وہ ہمیں پادری صاحب کہاں ہے آپ کہتے ہیں یہاں ہوں جناب روٹی ساری فوج دی پکا کے لے آندی بلے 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 کیسی عجیب فوج ہے حضرت جی یہود نے سارا روٹی پکا کے لے آ رہے ہیں فوج آستے صحابہ ساڈے نبی پاک دے صحابہ نال جنگاں نے ادھر روٹی پک کے آ رہی صلاح الدین ایوبی نال جنگ یورپ دی جنگ ادھر روٹی پک روٹی ہاں سمجھ لے بھابی کیڑی فوج ہے یورپ دی ہاں میں دعویٰ کیتا میں کہ وابیاں دی جنگ یہود نصارا نال روح زمین تے کوئی ثابت کر دے میں وابی مذہب اختیار کرنا ہندوؤں نال نہیں یہود نصارا ایتھے اڈے دا وابی آیا میں چیلنج کیتا قسم خدا دی میں کہ یار ایتھے کتاب وچ پڑھ لیا ایتھے خطیب بڑا بڑا ہے میں کہ ایک کتاب جو کر لیا میں بھابیاں پکا یار ایڈا پڑیا پوتھا مولوی تینوں لبڑا کوئی لنگر پانی سمایا تو ہر شے تیرے والا آ جائے لبڑے کوئی نہیں دنیا قسم خدا دی کر گیا نا اج منہ کرے گا ادھر مر گیا اور گلاں وچ بالکل ہوں سونے او دا مقصود کیونکہ اپنی حکومت قائم رکھنا سی تو مولوی طبقہ مدارس جڑے نے انہاں چوں نے پیوند کیتی کیا کیتی یہ میٹرک دی پیوند چکرو بس صرف میٹرک ہونی چاہیے مولوی صاحب کو دیکھو گل سمجھی ادھر صرف میٹرک ہوے چل جائے گی سکولاں وچ ملازمت واسطے میٹرک ہی کوئی بخاری نہیں کوئی مسلم نہیں کوئی فقہ نہیں کوئی شرع نہیں کوئی گل نہیں ادھر انہیں آخیا چلو یہ تے کو ہوگی صحیح تا یہ صرف ہار لا لو وہ جی اکبر آبادی آتا ہے یار مذہبی تعلیم سکول دی شامل ہے پر آخر ایویں شامل جی جی زم زم شراب یا شراب زم تہذیب میں بھی مذہبی تعلیم شامل ہے اگر یوں ہی تعلیم اللہ کہ گویا آب زمزم میں داخل ہے یہ سمجھا جی جی میں آب زمزم شراب ہے شراب زمزم ملا لو یا زمزم میں شراب تو شراب ہی ہے سارا انہوں پتہ سی کتے دے پتر نوں میں میرا صرف مقصد اپنی حکومت میری حکومت کو مان لینا انہاں دے کافروں واسطے کافی کہ نہ مان لین کہ ہاں حکومت انگریز کی صحیح ہے ہونی چاہیے ہم ملازم بننا چاہتے ہیں آ جاؤ اس واسطے انگریز دی حکومت کے حمایتی کو ہم دنیا کا بدترین کافر سمجھتے ہیں چاہے مولوی ہو چاہے پیر بے شک انگریز کی حکومت کے دشمن کو ہم مومن سمجھتے ہیں چاہے داڑھی مچ مونڈا ہوا بے شک بے شک بے شک حق کے اس ساڈی فکر دا اج خلاصہ کرنا تسمیہ تن پہ بھاویں اودی حکومت دے ہن وچ ہوے بھاویں باہر ہوے جیڑا بات مخالف ہو گیا اعتقادی طور تے اور آندا اینو مکانا فرض ہے وہ مومن ہے بھاویں داڑھی والا ہے بھاویں داڑھی مننا ہے بھاویں پینٹ ہوں وہ فرض بن گیا کہ بال اپنے نہ پا آپ اس نیت نہ رہو کہ میں رزق کتوں اپنا لینا میرا یہ سارا عوام کا پیسہ ساڈا پیسہ جڑا کھادی جاندی ہے اساں اپنا حق لے رہے ہیں اس واسطے بیچ رہو اپنے بال بچا تاکہ نویں بھرتی شامل نہ ہوے وہ کتے اگلے مرن اگلے مر جان پچھلے
ہاں ہوں کفر دا فتویٰ کیڑی گل تے دینا ہے؟ انگریز کی حکومت کی حمایت پر. انگریز کی حکومت کا حمایتی کافر اعظم، چاہے داڑھی والا ہو، حاجی ہو، نمازی ہو، پرہیزی ہو، سارا کچھ کرتا ہوئے، جڑا آکھے اندروں ہائے ہوئے میں صدقے جاواں تیری چلنی چاہیے، تیری چلدی رہے، اسی آدھے ہی رہیے. میں مرا دے پتر آوے، پتر گیا تے پوتر پوترا آوے. تے جیڑا دشمن او دی حکومت دا دشمن تے مخالف ہے وچ یا باہر ہے حکومت، پینٹے سے یا پینٹو باہر ہے، اس رنگ چان کے مولوی پچھان ہو. مولوی کیوں کافر بنتے ہیں کہ نہیں بنتے؟ اس رنگ مولوی واسطے یورپ کھلا کھڑائی تے فلان کھلا مولوی پھر چودا خیر تے تو تے نبیاں دا وارث ہے، او نبیاں دا دشمن ہے، تیرا دوست ہے خیر ہے. وہ آندا نہیں ہن تو دلیا جسلے میری حکومت دا حمایتی ہے، تو نبیاں دا وارث نہیں، تو ہن شیطان دا میرا وارث ہے. بالکل غلامی رسول میں بہت محفل نعتاں جلسے یہ وہ ہن ساری کہانی تانوں سمجھ آ جائے گی کہ یار او دا اصل مقصد پورا کرن والے ہیں. با گل مک گئی. بالکل لہذا اونوں نہ محفل نعت لڑدی ہے، نہ عرس لڑدا ہے، نہ یار وی لڑدی ہے، نہ بار وی لڑدی ہے. اے بابے ہو نہ داڑھی لڑدی ہے، نہ چاڑی لڑدی ہے، نہ ساڑی لڑدی ہے. اونوں ایک عقیدہ لڑدا ہے، بے شک ایک فکر لڑتی ہے، ایک سوچ لڑتی ہے کہ یار اسلام حکومت کا حق کسی کو نہیں دیتا. بس مسلمان وہ ہے جو یہ اعتقاد کرے کہ حکومت کا حق صرف اسلام کو ہے، بے شک حق ہے، اور اسلام کے اندر صرف اہل سنت کو ہے. بے شک سبحان اللہ. نظریہ اگر مسلمانہ تو ڈاڈے ہو کے تقدیر تے قضا نالو ڈاڈے ہو کے تے کھو لین حکومت کافر تے اور گل ہے. تساں نہ منیا جے حق انہاں دا، تساں یہ ہوئی سمجھا جے ظالم نے، غاصب نے، ڈکیت نے خدا دی دھرتی دے اوتے دغا بازی کتی دے پتر کیتی کھڑے نے. لہذا تساں ایسے کوشش دے اج مقاماں گے جدوں وقت لبا مقاماں دے جدوں وقت لبا. اے سوچ رکھو گے تے تساں مسلمان جے، جے نہیں رکھدے تے مسلمان ہیں. بے شک اس مقصد دی خاطر دکھ سکھ اپنے سب شربت سمجھ کے پی جاؤ. ایسے کچھ نہ کھیل. بے شک جتھے دیکھو جی ماشاءاللہ جی مدرسے دے اندر الحمدللہ ماڈرن جدید تعلیم عصری جدید تعلیم بھی شامل ہے. سمجھا جے دا مطلب ہے انگریزی کتے تیار کر کے انگریزاں نوں دین دیا مول کے. بالکل اے دا مطلب بالکل ہو سمجھ لگی. ایتھے گرانٹ کسی نہ کسی پاسوں آ رہی ہے. حضرت مولا علی قاری رحمۃ اللہ علیہ نے شرح شفا شریف لکھا ہے کہ ایک کرامت سی حضرت عباس رضی اللہ عنہ جمع الوسائل. مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل